کولو پوچھا اے غم اولاد دا کتنا بڑا ہوندے اے تیری اولاد تیرے کولو وچھڑیا تے پتہ لگ گیا اور دنیا والو آج میں کو تے کو یہ گال کرے اساں کو دلال دے من لگے اساں کو نہ سفر ختم تھی میرے اساں تے کو کہ پتہ میں قربانی دیتی ہے میں کیتے میرے نبی خاموش ہو گئے اللہ دے محبوب خاموشی نال ٹر پیر تھوڑی دیر بعد ایک آدمی آیا او مائی دے منڈے تے ہاتھ رکھ کے آکھن لگا اما تے کو پتہ تاکہ کو جواب دیتے تے کو پتہ تاکہ کو جواب دیتے وہ آگے میں کو پتہ کرنی میں تو اپنے پتر دے غم میرے قبر تے بیٹھی آمی اور بائی آکر لگا اما اے جیتے کو سفر دی تلقیل پیا کرے دائی اے اللہ دا محبوب اے نبیہ دا امام اے نبیہ دا سردار مائی کو اپنا پتر بول گیا دوڑ دی مسجد نبی میں چھا گئی آج کرے دی اللہ دے محبوب میں تو دی آواز نہیں پہچانی آقا میں